میں ویکھیا کجھ بندے اتنے عجیب و غریب نیں کہ اوہ حضرت علامہ مولانا الیاس قادری صاحب دے خلاف بول رہے ہوندے نیں جی، اوہ دھرنے وچ کیوں نہیں ہوندے؟ اوئے اللہ والیو، کدی سوچیا اے کہ جس بندے نے، تنویر قادری نے اس گستاخ نبوت دا دعویٰ کرن والے دی دھون لاہی اے، اوہ وی مرید الیاس قادری صاحب دا۔ جس بندے نے گورنر نوں گولیاں ماریاں نیں، اوہ وی مرید الیاس قادری صاحب دا۔ تے پچھوں وی جے کوئی اپڑیا تے میرا گمان ایہہ آہندا اے، اوہ مرید الیاس قادری صاحب دا ہی ہونا اے۔ تسی الیاس قادری صاحب نوں کی کرنا اے؟ اوہ ایہو جیہے کم کارکن کردے نیں۔ الیاس قادری صاحب دا ایہہ کم نہیں کہ اوہ سڑکاں تے کھلو کے گڈیاں روکن۔ ہر بندے the quality اور معیار دے مطابق کم ہونا چاہیدا۔ تسی الیاس قادری صاحب دی ایہہ ذمہ داری لائی اے؟ اس بندے نے پوری دنیا دے اندر اہل سنت دا سر فخر نال بلند کر دتا اے۔ اینی کسے دی جماعت مضبوط نہیں جدی انہاں دی جماعت مضبوط اے۔ دنیا دے کونے کونے چ جتھے تک یا رسول اللہ کہن والے نیں، اوتھوں تک انہاں نے مدارس اور مساجد بنا دتیاں۔ میں عراق گیا تے میں اوتھے وی سبز عمامے وی ویکھے نیں تے میں اوتھے مدنی چینل چلدا ویکھیا۔ میں پاکستان دی بالکل سرحد تے آزاد کشمیر، جتھے یا رسول اللہ، جتھے جہادیاں دا قبضہ اے، میں اوتھے وی ویکھیا تے سبز ہریاں عمامیاں والے اوتھے وی مسجد بنا کے دین دا کم کر رہے۔ کتھے کتھے تک اپڑ کے رسول اللہ دے دین دا ہوکا پئے دیندے۔ تے ساڈے بندیاں نوں اس گل دا غصہ اے جی، اوہ دھرنے وچ نہیں آئے۔ اوہ دھرنے وچ اسی تھوڑے آں۔ اکابرین دا ایہہ کم نہیں ہوندا کہ اوہ جھڑیاں جا کے بہہ جان۔ ایہہ نوجواناں دا کم ہوندا اے، کارکناں دا کم ہوندا اے۔ اگے سپاہی لڑدے نیں، افسر پچھے بہہ کے کمانڈ ہی کرنی ہوندی اے۔ جنگ بدر وچ بندے 313 گئے نیں، مسلمان 313 آئے۔ جنگ بدر وچ مسلماناں دی تعداد 313 اے۔ کیا اس وقت تک صرف 313 مسلمان آئے یا ہزاراں دی تعداد وچ؟ ہزاراں دی تعداد وچ سن، لیکن لڑن واسطے 313 گئے۔ تے کیا دوجیاں نوں حضور اسلام وچوں خارج نعوذ باللہ کر چھڈیا؟ ایہہ کیہڑا طریقہ اے بھائی؟ ایہہ کیہڑی ونڈ اے؟ ہر بندہ اپنے محاذ تے لڑے، جیہدے وچ جو طاقت اے، جیہدے وچ جو پاور اے، جیہدے وچ جو سرکار نے جیہدی جو ڈیوٹی لائی اے، اوہ اپنی ڈیوٹی کرو۔ اوہ سمجھ آئی جی؟ اپنی ڈیوٹی کرو۔ تے جس معیار دا بندہ اے، اس معیار دی اوہدے کولوں ڈیوٹی لوو۔ عزیزو، ہر بندے دے لڑن دی اپنی جا ہوندی اے۔ حضور دے صحابی سن حضرت حسان بن ثابت، اوہ تلوار نہ اٹھا سکدے، کفار نال جنگ نہ کر سکدے۔ انہاں عرض کیتی، یا رسول اللہ، میں جنگ نہیں کر سکدا، میرے وچ ایہہ کوالٹی نہیں جنگ کرن والی، اور انہاں وچ ہے سی وی نہیں۔ اوہ جنگ نہیں سن کردے، نہ اوہ جنگ کر سکدے آ، انہاں وچ جنگ والی، ہتھیار تلوار اٹھا کے لڑن والی کوالٹی کوئی نہیں۔ انہاں دا دل نرم سی، تھوڑا دل سی، میدان وچ نہیں سن کھڑے ہو سکدے۔ حضرت حسان بن ثابت، تے انہاں دی حضور کی ڈیوٹی لائی کہ جیہڑے کافر میرے خلاف بولدے نیں نا، اللہ نے تینوں بازو وچ طاقت نہیں دتی، پر زبان وچ تیری وچ بڑی طاقت اے، توں انہاں دے خلاف میری دفاع کر کے، میرے منکراں نوں میری شان شعر سنا کے اس محاذ تے لڑ۔ تو حضرت حسان بن ثابت حضور دے دشمناں دی ہجو کردے آ، یعنی انہاں دے پوائنٹ ڈھونڈ ڈھونڈ کے تے انہاں اتے شاعری وچ ہٹ کردے آ۔ انہاں جیہڑی شاعری کیتی، اوہ تاریخ دے صفحات تے اجے موجود اے۔ انہاں نے جیہڑا حضور دے خلاف گستاخیاں کردے سن اور گستاخانہ شعر بولدے آ عربی وچ، انہاں دا جواب حضرت حسان دیندے آ۔ ہن کسے صحابی انہاں نے نہیں آکھیا کہ پراں بہہ جا، توں بزدل ایں، توں کی بندہ ایں، تیرے کول لڑائی نہیں ہوندی۔ نہیں، انہاں آکھیا، اینوں کھلارو منبر تے، تے ایہہ حضور دی شان بیان کرے تے اسی سننے آں۔ ایہہ اس میدان دا سپاہی اے، اسی اس میدان دے سپاہی آں۔ ساریاں نوں کم ونڈ کے دینے چاہیدے نیں اور ساریاں نوں کم کرنے چاہیدے۔ ہر بندے دا اپنا میدان اے۔